صدا وصدا روے تیرا دوارا یا آکھو یا رسول اللہ تو سارے نہ ہوندہ ہے نا صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندہ غریباں دا گزارا یا رسول اللہ۔ حضرات محترم میں محفل بسلسلہ احسال ثواب بھائی محمد کاشف صاحب انہاں دے والد محترم حاجی محمد نصیر صاحب اور ساڑھے بزرگ محمد انور سندھو صاحب اور ساڑھی مائی صاحبہ میرے بیٹے محمد شعیب دی نانی جان دے احسال ثواب واسطے وے دعا گواں اللہ تمام مرحومین دی کامل بخشش فرمائے۔ اصل جڑا میزبان ہوندہ ہے انہوں دا معاملہ ہوندہ ہے کہ کوئی ساتھی ناراض نہ رہ جائے، لیکن صرف 15 منٹ نے میرے کول تے اون بائی کاشف دا حکم ہے ماں پیو دی بھی شان سناؤ تے میلاد مصطفیٰ دا بھی مہینہ ہے اچھی وارنہ کو در سبحان اللہ۔ اچھا اے تو اڈا اپنا ذوق خوف ہے میں ویسے چشتیاں دے قدمہ وچ بین والا سینے دا زور لا کے در کو وہ محبت نال سبحان اللہ۔ اے سارے نو پتہ ہے کہ جیوندیاں ماں پیو دی خدمت کریے تے اللہ مرن تو بعد جنت عطا کردہ ہے تے تو انہوں پتہ یہ بھائی کاشف صاحب، بھائی آتف صاحب، بھائی آصف صاحب، بھائی قاسم صاحب انہاں اپنے ماں پیو دی خدمت کر رہے ہیں اور اپنے بزرگان دی انہاں بڑی خدمت کیتی ہے۔ اے انہاں دے سمارے کہ آج انہاں دنیا آخرت انشاءاللہ اللہ رنگ لائے گا اچھے کو وہ آمین ذرا اور سنا میرے کریم آقا علیہ السلام نے غلاموں اللہ دے نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے میرے کریم آقا علیہ السلام نے سامنے صحابہ بیٹھے ہوئے نے لجپال آقا علیہ السلام نے فرمایا صحابہ عرض کیتی جی آقا میرے کریم آقا نے فرمایا صحابہ جڑائے اپنے ماں پیو دا چہرہ تکے لجپالا اے سونے اے بدعا دے چرے والے واللیل دیاں ظلفہ والے ماں داغ دے کاڈل والے علم نشرہ دے سینے والے لعمرکہ دی پیاری پیاری جان والے وما رمیتا از رمیتا دے بازوان دی شان والے مدینے دیا تاجدارا جڑا بندہ اپنے ماں پیو دا چہرہ تکے لج پالا انہوں ملے گا کی میرے آقا نے وما ینتقو عن الحوادی زبان والے ان ہوا الا وحی یوحا رب دا قرآن محبت نالکو سبحان اللہ ان ہوا الا وحی یوحا دے لب کھولے میرے آقا فرمایا صحابہ جڑا اپنے ماں پیو دے چہرے دی زیارت کرے گا اپنے ماں پیو دا چہرہ مسکرا کے تکے گا اپنی اکھاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنی اکھاں اپنے ماں پیو دے چہرے تے رکھے گا لج پالا اے سونے
انہوں ملے گا کی؟ میرے آقا نے فرمایا بھائی کاشف نصیر صاحب، میرے آقا نے فرمایا صحابہ جنہیں اپنے ماں پیو دا چہرہ محبتی نگاہ نال تکیائے اللہ انہوں مقبول حج دا ثواب عطا کرے، مر مقبول حج دا ثواب عطا کرے گا۔ سرکار دی بارگاہ چ صحابی حاضر ہوئے، عرض کی تی لج پالا اے سونیا جنہیں اپنے ماں پیو دا چہرہ ایک دن دے ویچ 100 باری ویکھیا۔ مشکات المصابی دی حدیث اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جنہیں اپنے ماں پیو دا چہرہ ایک باری بھی تکیا یا 100 باری تکیا، میرے آقا نے فرمایا جنی بار وہ اپنے ماں پیو دا چہرہ تکے گا اللہ انی باری مقبول حج دا ثواب عطا کرے گا۔ صحابی عرض کر دینے لج پالا اسی اپنے ماں پیو دا چہرہ 100 باری تکانگے، میرے آقا نے فرمایا صحابہ اللہ 100 مقبول حج دا ثواب عطا کرے گا۔ آؤ سنو دوسری حدیث میرے کریم آقا دے غلاموں، فتاوی رضویہ دے اندر مجدد دین و ملت امام احمد رضا نے اس حدیث نو لکھے ہے۔ اعلیٰ حضرت فرمانے نے کریم آقا دی بارگاہ دے اندر ملک شام دے بھی چوئے کے رابی آیا، عرض کردہ لوکاں نو پوچھ دے انہوں کسے نے دسیا جڑا کملی والے دا کلمہ پڑے گا اللہ انہوں عزت دی زندگی دے گا، مرن تو بعد اللہ انہوں جنت عطا کرے گا۔ او بندہ ملک شام جو ٹر دا راہ پوچھ دا سرکار دے قدمہ بیچارے ہیں۔ شاعر نے بڑی خوب ترجمانی کی دیئے، شاعر کے در محبوب دا گل مک گئی شروع ہون تو پہلا اچھی وانا کو ذرا سبحان اللہ۔ در محبوب دا اے خانہ اے کعبہ تے حج ضروری اے کریے رکھ کے تقوی ہوئے عاشقاں والا چل دوارا اے ملیے۔ ملک شام جڑا بندہ آیا ہے مسجد نبوی دے دروازے تے کھڑا ہے، کسے نو پوچھ دے لوگو اللہ دا آخری نبی کون ہے، اللہ دا حبیب کون ہے؟ کسے بندے نے دسیا او جڑا مسجد نبوی دے سین وچ ودعا دے چہرے والا، واللیل دیاں زلفاں والا، مازاگ دے کاجل والا، علم نشرہ دے سینے والا، یوہا دے لباں والا، لعمرکا دی پیاری پیاری جان والا، وما رمیتا اذ رمیتا دے بازوان دی شان والا، او سامنے رب دا حبیب بیٹھا ہویا ہے، آکے سرکار دے قدمہ چڑی گیا، عرض کردہ یا آقا میں سنیے جڑا توڑا کلمہ پڑے گا انہوں عزتی زندگی ملے گی، مرن تو بعد اللہ انہوں جنت عطا کرے گا۔ میرے آقا نے فرمایا ہاں ملک شام وچ آن والا میرے مصطفیٰ دے قدمہ وچ بیٹھا ہے۔ میرے آقا نے کلمہ پڑھایا، کلمہ پڑھا کے فرمایا جا چلا جا، سرکار دے قدمہ وچ بیٹھا ہے، کلمہ پڑھ لیا پر جاندہ کوئی نہیں۔ عارفان سلطان فرمانے نے او دی نظر مصطفیٰ دے چہرے تے وے، نعرہ رسالت، نعرہ رسالت، او دی نظر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے۔ عارفان سلطان حضرت سخی سلطان باہو آپ فرمانے نے اے تن میرا
اے تے قاری عصمت اللہ اتھے ہوندا تینوں پتہ لگدا نا کہ میں کتھے جا کے پڑھنا پیا اے تن میرا ہوئے چشی ماں ہووے تے میں مرشد ویکھنا اے راجاں ہولولو دے ہوئے موڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک جان ہو اتنا ڈٹھیا ہوئے مینو صبر نہ آوے تے میں ہور کدے وال اے پا جان ہو مرشد دا ہوئے دیدار میرا کامل باہو مینو لکھ کروڑا اے حاجاں ہو میرے آقا فرمایا جاندہ کیوں نہیں عرض کیتی آقا سونیا تیرا چہرہ ایڈا سونا جان جو کا چھڑے ہی نہیں ہوں آؤ سنو بٹھرا والی دی سرزمین تبہ کے حاجی نصیر احمد سندھو دے سال ثواب دی میں پلوے چون والے ہو مامو جی محمد انور سندھو مرحوم دے اے سال ثواب دی میں پلوے چون والے ہو میرے آقا نے فرمایا ٹور جا عرض کیتی آقا جاما کی میں سونیا تیرا چہرہ جان جو کا چھٹ دائی نہیں پیا میرے آقا فرمایا جاندہ کیوں نہیں عرض کیتی آقا تو دی خدمت کرانگا تو دے قدمہ وچ روانگا اللہ مرن تو بعد جنت عطا کرے گا علامہ عبدالرحمن شاذلی صاحب میرے آقا نے فرمایا تیری ماں بھی زندہ ہے تیرا باپ بھی زندہ ہے جی آقا میں ملک شامی چوایا میری ماں بھی زندہ ہے میرا باپ بھی زندہ ہے میرے آقا نے فرمایا جا تر جا کے اپنے ماں پیو دی خدمت کر جا کے اپنے ماں پیو دی خدمت کر انہاں دی خدمت کرے گا اللہ عزت دی زندگی دے گا مرن تو بعد اللہ جنت عطا کرے گا السلام نے فرمایا جڑا اپنے ماں پیو دے چہرے والے دیکھے مقبول حج دا ثواب ہے جڑا اپنے ماں پیو دی خدمت کرے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا عزت دی زندگی مرن تو بعد اللہ جنت عطا کرے گا آؤ سنو میرے حدیث آخری عرض کرنا پیا آقا علیہ السلام نے قدمہ میں صحابی بیٹھے میرے آقا نے فرمایا جمعے والے دے سمجھ آؤں رہی جی کیڑے دینا اللہ تو انہوں سلامت رکھے سارے بولو کوئی حدیث تے اختلاف کرے میں دکھا سکنا سیاہ ستہ دی حدیث ہے آؤ سنو اس تو بعد دعا کرنے میرے آقا فرمایا صحابہ عرض کی جی آقا فرمایا جمعے والے دن اپنے ماں پیو دیاں قبریں تے جایا کرو قبریں تے جایا کرو صحابی کرون دا پیا عرض کردہ آقا میں چھوٹا جی آسان میری ماں بھی مر گئی ہے آقا میرا باپ بھی فوت ہو گیا ہے میرے آقا فرمایا انہوں دی قبریں تے جایا کر عرض کردہ لج پالا نہ ماں دی قبر دا پتہ ہے نہ باپ دی قبر دا پتہ ہے آؤ حسان کر دیا علامہ عبدالرحمن شاذلی صاحب سیاستہ دی حدیث ہے میرے آقا فرمایا قبرستان ٹور جائیں آقا ماں پیو دی قبر تا نہیں پتا میرے آقا فرمایا ٹور جانا تیرا کم ہے آقا قبرستان ٹور گیا میرے آقا نے فرمایا دو لکیراں کھچنیاں نے زمین دے اتے دو لکیراں کھچنیاں نے آقا کی کرا پھر فرمایا انہا لکیراں اتے کھڑا ہو کے دعا کرنا تیرا کم ہے تیرے ماں پیو دی
بخشش کر دینا رب ذوالجلال دا کم ہے پھر رل کے محبت نال کہو عظمتاں کی سناوا ماں باپ دیاں گل مک گئی ہے اذان دا ٹائم ہو گیا جہاں ماں پیو جو ہوندا اللہ نے انہوں زندگی دے تے جنہ دے ماں پیو فوت ہو گئے اللہ انہوں دی بخشش کرے میرے زندے نے جنہ دے زندہ نے ہاتھ چکو ذرا جنہ دے ٹور گئے اللہ انہوں جنت نصیب فرمائے گل مک گئی ہے محبت نال پڑھنا ہے عظمتاں کی سناوا ماں باپ دیاں عظمتاں کی سناوا ماں باپ دیاں تار دیندیاں نے دعاواں ماں باپ دیاں تار دیندیاں نے دعاواں ماں باپ دیاں اس واسطے پٹھرا والی دی سرزمین تے رہن والے ہو خوش قسمت تو لوگ نے میرے سمیت جنہ دا ماں باپ زندہ ہے تے او بندے جنہ تے ماں باپ ٹر گئے نے اور نماز بھی پڑھو اپنے ماں پیو دی قبر تے جا کے دعا بھی کریا کرو رب محمد دی قسم ماں پیو دی چھاں دنیا تے ایک واری ہے اے ٹر جان تے کوئی اونج سینے نہ نہیں لاندا جی میں باپ لاندا ہے اے ٹر جائے تے پھر ماں ٹر جائے تے ماں جی نے سینے نال پتر نو لاندی ہے اینڈ کوئی بھی دنیا ڈاڈی تے اسی آماڑے تے ڈر دے یوف نہیں کر دے اوے ٹر جاون اوے ماں پہ جنا دے نایو جیندے نا مر دے اوے ٹر جاون اوے ماں پہ جنا دے نایو جیندے نا مر دے